آمینہ دے لال جے آلال کوئی نہیں. جن دا موڑ ہے نال پڑھن دے ذرا ہاتھ چوکے کبھے سبحان اللہ. ماشاءاللہ اللہ پاک تو سلامت رکھے. ذرا پڑھ لو محبت نال. آمینہ دے لال جے آلال کوئی نہیں, دنیا تے آپ دی مثال کوئی نہیں. اے عارضی نے دنیا تے لج پالیا, اے عارضی نے دنیا تے لج پالیا, کیوں کہ ساڈے نبی جے لج پال کوئی نہیں, ساڈے آقا جے لج پال کوئی نہیں, دنیا تے آپ دی مثال کوئی نہیں. اور حسن حسین دیے شان بکھری, حسن حسین دیے شان بکھری, مصطفیٰ دی آل جئی آل کوئی نہیں, مصطفیٰ دی آل جئی آل کوئی نہیں, دنیا تے آپ دی مثال کوئی نہیں. آمینہ دے لال جے لال کوئی نہیں, دنیا تے آپ دی مثال کوئی نہیں.